الحمد لله الحمد لله الذي بيده تصريف الأحوال وتخفيف الأثقال، والصلاة والسلام على سيد الهادين إلى محاسن الأفعال، وعلى آله وصحبه المدارعين له في الصفات والأعمال. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے حضرات مل کے پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین. اللہ تبارک و تعالی جل جلالہ وعم نوالہ وآزم شانہ واتم برہانہ دی حمد و ثنا و بعد حضور نبی اکرم شفیع معظم رحمت للعالمین دستغیر جہاں غم خسار زماں مدنی تاجدار تاجدار انبیاء حامی بے کسا جد الحسن والحسین آپ دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد اللہ رب العزت دی بارگاہ دعا ہے کہ اللہ رب العزت مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ مینو تے توانو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالی امام حسین دے صدقے ساڈے ساریاں دا خاتمہ ایمان تے فرمائے. علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس دین دی سربلندی واسطے اپنی بھی جان قربان کیتی ہے تے اپنے 72 تن بھی جدا کیتے نے اور اللہ دی راہ دے وچ شہید ہوئے نے. آپ فرماندے نے چونکہ آپ اللہ دی راہ شہید ہوئے نے تے جڑا شہید ہوندا ہے وہ قرآن دی روح دے نال زندہ ہوندا ہے. اس واسطے آپ فرماندے نے کہہ دو غم حسین منانے والوں سے، کہہ دو غم حسین منانے والوں سے مومن کبھی شہداء کا ماتم نہیں کیا کرتے. مومن کبھی شہداء کا ماتم نہیں کیا کرتے. ہے اپنی جان سے بھی زیادہ عشق آل رسول سے، پر یوں سرے عام ہم ان کا تماشا نہیں کرتے. ہے اپنی جان سے زیادہ عشق آل رسول سے، پر یوں سرے عام ہم ان کا تماشا نہیں کرتے. روئیں وہ سنیو تو ادا کیلا بیان ہو رہا ہے. علامہ اقبال فرمانے نے روئیں وہ جو منکر ہیں شہادت حسین کے، روئیں وہ جو منکر ہے شہادت حسین کے، سنی زندہ و جاوید کا ماتم نہیں کرتے. سنی زندہ و جاوید کا ماتم نہیں کیا کرتے. میں کہتا ہوں غم وہ منائیں جن کے مر گئے ہیں، میرا حسین زندہ ہے، میرا حسین زندہ ہے. کیونکہ میرے رب نے قرآن فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. فرمایا جڑے لوگ اللہ دی راہ دے وچ لڑدے لڑدے شہید ہو گئے
فرمایا وہ مردہ نہیں ہوتے، زندہ نے۔ اور فرمایا انہاں دیاں قبراں دے وچ رب تعالیٰ دی طرفوں رزق بھی دیتا جاندا ہے، اور وہ اپنی قبراں دے وچ رہ کے اپنے رب دی عبادت بھی کرتے ہیں۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ شہید دے جسم نو کدی بھی مٹی نہیں کھا سکتی، کدی بھی مٹی نہیں کھا سکتی۔ فرمایا جڑا شہید ہے وہ دنیا تو جان تو بعد اپنی قبر دے وچ زندہ ہوندا ہے۔ اور سنیا دا عقیدہ ہے کہ اللہ دے سارے ولی اپنیاں قبراں دے وچ زندہ نے، تے پوری دنیا دے جس کونے تے جانا چاہن اتھے جا سکتے ہیں، جس کونے تے جانا چاہن اتھے جا سکتے ہیں۔ اللہ تعالیٰ نے یہ صفت اپنے نیک بندیاں کو عطا فرمائی ہے۔ تے جڑا شہید ہوئے گا جدو کل قیامت دا دن ہوئے گا نا، تے اللہ تبارک و تعالیٰ شہید نو جنت دے وچ بھیجے گا۔ کچھ وقت شہید جنت دے وچ رہے گا، پھر جنت دے وچوں نکل کے واپس آئے گا۔ رب لم یزل پوچھے گا، اے شہید میں جیڑی تینوں جنت دی صورت دے وچ نعمت دیتی ہے، اے نعمت تینوں کنج دی لگی ہے، اے نعمت تینوں کنج دی لگی ہے؟ تے شہید عرض کرے گا مولا اے نعمت مینوں بڑی چنگی لگی ہے، انہیں مینوں بڑا ہی سکون دیتا ہے۔ تے اللہ رب العزت فرمائے گا اے میری بارگاہ دے وچ شہید ہونے والے، کیا تیری کوئی اور خواہش بھی ہے؟ کیا تم میرے کول کچھ اور بھی منگنا چاہنا ہے؟ اگر منگنا چاہنا ہے تو میرے کول مانگ لے۔ شہید عرض کرے گا اے مولا میں یہ چاہنا وا کہ مینوں دوبارہ پھر زمین تے بھیج دیتا جاوے۔ میری گل توجہ نال سنیا جے۔ شہید کہے گا اے مولا میں چاہنا مینوں دوبارہ زمین تے بھیج دیتا جاوے، میرے جسم تے روح پا دیتی جاوے، تے میں تیری راہ وچ کراں جہاد، تے دشمن دی تلوار لگے میری گردن تے میرے خون دا قطرہ زمین تو ڈگن تو پہلے مینوں تیرا دیدار ہوئے۔ اے مولا جیرے تیرے اس دیدار دی لذت ہے نا وہ میں بار بار حاصل کرنا چاہنا ہوں۔ کہہ دو سبحان اللہ۔ فرمایا مولا تیرے اس دیدار دی لذت میں بار بار چکھنا چاہنا وا، اے میرے مولا او دیدار دی لذت مینوں بار بار عطا کر دے۔ میں صدقے جاواں امام حسین تو جنہ اس دیدار دی لذت آپ بھی چکھیے تے نال 72 تناں بھی چکھائیے، نال 72 اہل بیت نو بھی چکھائیے، جن دے وچوں 5 صحابہ کرام سن اور باقی اہل بیت سن۔ میں صدقے جاواں امام حسین دی اس قربانی تو، آپ دی اس محبت تو۔ دوستو اے پرفتن دور ہے، اس دور دے وچ کئی لوگ ایسے نے جڑے نبی پاک دی آل دی محبت نو آڑ بنا کے صحابہ دے بارے گلاں کرتے ہیں۔ کچھ لوگ ایسے نے جڑے نبی پاک دے صحابہ دی محبت نو آل بنا کے نبی پاک دی آل دے بارے گلاں کرتے ہیں۔ لیکن اللہ دا بڑا ہی فضل ہے، اللہ نے سانو داتا علی حجویری دا منن والا بنایا ہے۔ اسیاں غوث پاک دے منن والے، یارویں والے نو منن والے، تے اسی کون آ؟ اسی اپنے نبی دی محبت نو بنانے آل، تے نبی پاک نال بھی پیار کرنے، نبی پاک دی آل نال بھی پیار کرنے۔ گھر والے نہیں ہاں تے در والے نہیں ہاں۔ میرے نبی نے 14 صدیاں پہلے مسجد نبوی دے ممبر تے بہ کے خبر دیتی، چکو بخاری، بخاری دے وچ حدیث ہے، میرے نبی نے فرمایا ستفترق امتی 37 فرقہ، فرمایا میری امت دے 73 فرقے ہون گے۔ کنے جی؟ 73۔ فرمایا کلہم فی النار الا واحدہ، فرمایا سارے دے سارے جہنم میں جان گے، ایک فرقہ ایسا ہوئے گا جڑا جنت جائے گا۔ صحابہ نے عرض کیتا ما ہی یا رسول اللہ، یا رسول اللہ اس فرقے کی پہچان کیے؟ اللہ دے نبی نے شاہ فرمایا ما انا علیہ و اصحابی، فرمایا او جڑا جنتی فرقہ ہوئے گا وہ میرا بھی پیروکار ہوئے گا، میرے محبوب دے صحابہ کا بھی پیروکار ہوئے گا، فرمایا میرا بھی پیروکار ہوئے گا تے میرے محبوب کا بھی
پیروکار ہوئے گا تو اللہ دے نبی دی ایک گل سن کے بندے دے ذہن چ سوال آندا ہے کہ اس دور چ ہر بندہ آندا ہے اسی صحابہ دے پیروکار ہاں، صحابہ نال محبت کرن والے ہاں، ہن انہاں تو سچا کون ہے؟ تے میرے نبی نے اس گل دا بھی جواب دیتا، کہہ دو سبحان اللہ۔ میرے نبی نے اس گل کا بھی جواب دیتا، فرمایا اتبعوا السواد الاعظم، فرمایا جیڑی وڈی جماعت ہوئے گی تساں اونی پیروی کرنی ہے۔ فرمایا فَإِنَّهُ مَنْ شَذَّ شُذَّ فِي النَّارِ، فرمایا جیڑا وڈی جماعت نالوں علیحدہ ہو گیا، وکھرا ہو گیا، وہ جہنم دے وچ داخل ہو جائے گا۔ اچھا مجھے دسو میری آواز ہی تمہیں صاف سمجھ آ رہی ہے؟ صاف سمجھ آ رہی ہے سارے نوں؟ بول دے نہیں ہو؟ نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ وڈی جماعت نالو علیحدہ ہو گیا وہ بندہ جہنم دے وچ داخل ہو جائے گا۔ تے مولا علی دے دور دے وچ پریشان نہ ہو، میں اہل بیت دی شان ڈٹ کے بیان کراں گا۔ اسی سنی ہاں تے پکے سنی ہاں، انج دے سنی ہاں کہ سانو نبی پاک دی آل نال اینی محبت ہے ساڈے سینے چیر کے دل چیر کے باہر کڈ کے ویکھ بھی لو ساڈے دل اہل بیت کا تذکرہ کرتے پے ہوں گے، ساڈے دل اہل بیت کا تذکرہ کرتے ہوں گے انشاءاللہ۔ اج میں اہل بیت کی شان بیان کرنی ہے تو انج بیان کرنی ہے، پتہ لگ جانا ہے کہ سنی جس طرح اہل بیت کی شان بیان کرن دا حق ہے ایویں سنی ہی بیان کرتے ہیں، تے سنی ہی بیان کر سکتے ہیں، اور کوئی بیان کر سکتا نہیں ہے۔ تے مولا علی دے دور دے وچ فرقے پیدا ہوئے، جبریہ، قدریہ، مرجیہ، معتزلہ۔ صحابہ کٹھے ہو کے مولا علی کو لا گئے تے آ کے عرض کیتی اے مولا علی فرقے واوا سارے بن گئے نے، تے کوئی اللہ نو مندہ ہے، کوئی نبی پاک نو مندہ ہے، تے بعض فرقے ایسا نے کہ انہاں دا طریقہ تے ساڈا طریقہ ایک ہے، انہاں دا طریقہ تے ساڈا طریقہ ایک ہے، تے اے مولا علی انہاں دے وچ تے ساڈے وچ فرق کیویں ہوئے گا؟ مولا علی نے فرمایا فرق انجی ہوئے گا کہ اسی نبی پاک دے تابع دار ہاں، اللہ رب العزت دی توہین نو مننے ہاں تے وہ اللہ دی توہین نو نہیں مننے ہون گے۔ صحابہ نے پھر عرض کیتا کہ اے مولا علی کوئی خط امتیاز دسو، کوئی وڈا فرق دسو، سانو ایک نام دیو جس نام دے ذریعے ساڈے تے انہاں دے درمیان فرق ہو جائے۔ تے جدو صحابہ نے گل کیتی سنیا دے غور دے نال سنیا دے، مولا علی نے فرمایا نحن اہل السنت والجماعہ، نہیں سمجھ آئی؟ فرمایا ساڈے تے انہاں دے درمیان فرق ہے کہ اسی اہل سنت و جماعت ہاں، اسی اہل سنت و جماعت ہاں۔ اور روایتاں دے وچ آندا ہے کہ نبی پاک دی زبان تے بھی اہل سنت و جماعت دے الفاظ جاری ہوئے ہیں، کہہ دو سبحان اللہ۔ نبی پاک دی زبان تے بھی اہل سنت دے الفاظ جاری ہوئے ہیں۔ اور یہ بھی گل یاد رکھ لو پاکستان دے وچ ایک سروے دے مطابق سب نالوں بہتے لوگ نے جڑے تعداد دے لحاظ نال تے رہائش دے لحاظ نال جنہاں دی سب نالوں زیادہ تعداد ہے وہ سنی نے، یعنی وڈی جماعت سنیاں دی ہے۔ کہ اس واسطے میرے نبی نے فرمایا اتبعوا السواد الاعظم، فرمایا جڑی وڈی جماعت ہے ان دی پیروی کرو، اگر تسی ان دی پیروی کرو گے تو کامیاب ہو جاؤ گے۔ آؤ میں تانوں نبی پاک دی آل دی عظمت سنانا وا۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ جڑے بڑے وڈے سنی نے تے فقہ دے امام نے تے مجتہد مطلق نے۔ مجتہدین دے کئی درجے ہوندے نا، ایک ہوندا ہے مجتہد فی الشرع، ایک ہوندا ہے مجتہد فی المذہب، ایک ہوندا ہے مجتہد فی المسائل۔ امام شافعی نے مطلقاً مجتہد کی نے جی، مطلقاً مجتہد۔ امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے یا اہل بیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبکم فضل من ربی فی القرآن انزلا، فرمایا اے اہل بیت، اے میرے نبی دی آل، اللہ تعالیٰ نے تہاڈی محبت قرآن مجید دے وچ فرض دے طور تے نازل کیتی ہے، کہہ رہے سبحان اللہ۔ اللہ نے تہاڈی محبت قرآن مجید دے وچ فرض دے طور تے نازل کیتی ہے۔ اور امام شافعی فرماندے نے اے میرے نبی دی آل، خاندانہ واسطے
وکھرے وکھرے فخر ہوندے نے. کسے خاندان نو اپنی شجاعت تے فخر ہوندا ہے, کسے نو اپنی بہادری تے فخر ہوندا ہے, کسے نو اپنے کول مال بہتا ہون تے فخر ہوندا ہے. اے اہل بیت, اے میرے نبی دی آل, اللہ نے تانوں سارے فخر عطا کیتے نے تے انہاں فخراں دے نال اللہ نے تانوں ایک ایسا فخر عطا کیتا ہے جس فخر دی مثل کوئی فخر نہیں ہے. فرمایا او فخر ہے کہ فرمایا جڑا بندہ پڑھے نماز اور نماز دے اندر تواڈے اُتے درود نہیں بھیجدا, ان دی نماز نو قبول کرنا تا دور دی گل ہے. اے میرے نبی دی آل, جدو کل قیامت دا دن ہوئے گا ان دی نماز ان دے منہ تے مار دتی جائے گی. وجہ کی ہے کہ وہ اپنی نماز دے اندر اس آل دا ذکر نہیں کر رہا جس آل دے نبی دا وہ کلمہ پڑھتا ہے. یعنی بندہ نبی دا پڑھے کلمہ تے نبی دی آل نو نہ منے, ایویں تو پھر گل نہیں نہ بندی, ایویں تو گل نہیں بندی. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جڑے بندے نے پڑھیا درود, کی پڑھیا جی درود, اور فرمایا درود تو بعد انہیں اس درود دے وچ میری آل دا ذکر نہ کیتا, فرمایا اس بندے دا درود اللہ دی بارگاہ چ مقبول نہیں ہے. اسے بندے دا درود مقبول ہے جڑا جدو درود پڑھے درود وچ میرا بھی تذکرہ کرے تے میری آل دا بھی تذکرہ کرے. نبی علیہ السلام دے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ, آپ او ہستی نے کہ جنہ دے بارے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا وَمَنْ آزَا امی فقد آزانی, جس بندے نے میرے چچا نو اذیت دیتی انہیں مینو اذیت دیتی. اور فرمایا العباس منی وانا منہ, فرمایا اے لوگو سن لو, میرے چچا عباس میرے وچوں نے تے میں اپنے چچا عباس وچوں. اور فرمایا لوگو سن لو, حضرت عباس نے میرے چاچا, میرے کی نے جی چاچا, تے سن لو جڑا چچا ہوندا ہے وہ غیر نہیں ہوندا بلکہ العم صنف ابی, چچا بھی باپ ہی ہوندا ہے. یعنی چچا غیر نہیں ہوندا, چچا بھی باپ ہی ہوندا ہے. آپ ایک باری نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ چاہے تے آ کے عرض کیتی یا رسول اللہ, قریش والیاں دی حالت ہے کہ جدو آپس ایک دوسرے کا تذکرہ کرتے ہیں تے بڑے خوش ہوندے نے, بڑے ہستے نے, مسکرانے نے, لیکن جدو گل بنو ہاشم دی آندی ہے تے انہاں دے چہرے اتر جاندے نے, انہاں دے چہریاں تو رونق ختم ہو جاندی ہے. تے جدو اللہ دے نبی نے یہ گل سنی, حدیث لفظ آنے نے فغاضب رسول اللہ صلی اللہ علیہ وسلم غضبا شدیدا وقال لا يدخل قلب رجل ایمان حتی یحبہ للہ ولرسولہ ولقرابہ. اللہ دے نبی نو جلال آ گیا, آپ کا چہرہ مبارک زرد ہو گیا. فرمایا اے میرے چچا سن لو, کوئی بھی بندہ اس وقت تک کامل مومن نہیں ہو سکتا جدو تک وہ اللہ واسطے, اللہ دے رسول واسطے تے میری آل واسطے تواڈے نال محبت نہ کر لے. فرمایا اس وقت تک بندہ کامل مومن نہیں ہو سکتا جدو تک وہ میری آل نال ٹوٹ کے پیار نہ کر لے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جو کہ امزاد رسول نے, یعنی حضور دے چچا زاد بھائی نے, کی نے جی حضور دے چچا زاد بھائی نے, جی میں مولا علی نبی پاک دے چچا زاد بھائی نے نا, اسی طرح حضرت عبداللہ بن عباس بھی نبی پاک دے چچا زاد بھائی نے. آپ نبی علیہ السلام تو ایک روایت بیان کرتے ہیں, اے عبداللہ بن عباس ہو نے کہ جنہ دے دو اور بھائی نے, ایک دا نام قسم بن عباس ہے تے ایک دا نام فضل بن عباس ہے. ایک دا نام قسم بن عباس ہے تے ایک دا نام فضل بن عباس ہے. حضرت فضل بن عباس آپ نو اللہ نے اینا سونا بنایا سی, اینا پیارا بنایا سی کہ ایک واری سرکار دے نال سواری تے سرکار دے پیچھے بہ گئے. جدو سرکار دے پیچھے بہ گئے تے سفر کرنا شروع کر دیتا. رستے دے وچ اللہ دے نبی نے حضرت فضل بن عباس تے چہرے دے اتے چادر دے دیتی. انہیں چادر دیتی سی اللہ دے نبی نے, تے حضرت فضل بن عباس منع نہیں سی نہ کر سکتے. آپ دے چہرے مبارک تے چادر دے دیتی.
سفر کرنا شروع کر دیتا. جدو سفر دے اختتام تے پہنچے نا تے حضرت فضل بن عباس نے عرض کیتا کہ یا رسول اللہ تسا دوران سفر میرے چہرے دے اتے چادر کیوں دیتی ہے؟ تے اللہ دے نبی نے ارشاد فرمایا اے فضل بن عباس اللہ نے تینوں سونا ہی اینا بنایا ہے کہ میں دیکھیا رستے عورتاں کھڑیاں ہوئیاں سی میرے دل اس گل دا خوف پیدا ہو گیا کہ اللہ نے فضل بن عباس کو اینا سونا بنایا ہے اینو ویکھ کے کدے عورتاں فتنے دے اندر مبتلا نہ ہو جائیں. اور فرمایا اس واسطے اے فضل بن عباس میں تیرے چہرے دے اتے چادر دے دیتی. اے اوہی فضل بن عباس نے نبی پاک دی بارگاہ ایک باری آئے اور عرض کیتا یا رسول اللہ میرے حالات ماڑے نے تسی اپنے غلاماں نو اپنے خادماں نو زکات دا تے صدقے دا مال وصول کرن واسطے بھیج دیو پھر مہینے بعد انہاں نو تنخواہ دین دیو میری بھی انہوں نے نال ڈیوٹی لا دیو میں بھی لوگاں دے گھر گھر جاواں تے جا کے زکات دا مال اکٹھا کراں اور مہینے بعد مینوں بھی تنخواہ مل جائے. اے فضل بن عباس نبی علیہ الصلوۃ والسلام دے چچا زاد بھائی نے تے نبی علیہ الصلوۃ والسلام دی آل وچوں نے. جدو اللہ دے نبی نے حضرت فضل بن عباس دی اس گل نو سنیا اللہ دے نبی نے فرمایا انما ہی اوصاف الناس فرمایا اے جڑا صدقہ ہے نا تے اے جڑا زکات دا مال ہے فرمایا اے لوگاں دی میل کچیل ہوندا ہے. فرمایا اے کھانا نہ محمد واسطے حلال ہے نہ محمد دی آل واسطے حلال ہے کیونکہ میل کچیل ہے. اور فرمایا محمد دی بھی شان اونچی ہے تے محمد دی آل دی بھی شان اونچی ہے. کہہ دو سبحان اللہ. ایک موقع ایسا آیا کہ حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نو دیکھ رہے ہیں کہ امام حسن و حسین نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے کول نے. اور اس روایت نو حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی بیان فرمانیاں نے. آپ فرمانیاں نے کہ ایک باری میرے گھر دے وچ نبی پاک تشریف لے کے آئے تے گھر دے وچ امام حسن پاک بھی موجود سن امام حسین پاک بھی موجود سن تے اللہ دے نبی نا حسن تے حسین دے نال کھیلن لگ پے حسن تے حسین نال کھیلن لگ پے تے اللہ دے نبی نے حسن نو بھی کھڑا کر دیتا حسین نو بھی کھڑا کر دیتا تے کھڑا کر کے فرمایا اے حسن تے حسین ایتھے سامنے آؤ تے آ کے دوویں آپس وچ کشتی کرو. آپس وچ کی کرو جی کشتی کرو. جدو حسن تے حسین نے کشتی شروع کر دیتی شروع کیتی تے نبی علیہ الصلوۃ والسلام امام حسن پاک نو فرما رہے نے کہ اے حسن حسین یا لتاں تو پکڑ کے حسین نو تھلے ڈیگ حسین دیاں لتاں تو پکڑ کے حسین نو تھلے ڈیگ. حضرت سیدہ فرمانیاں نے اے میں سارا نظارہ دیکھ رہی سا فرمانیاں نے میں سارا نظارہ دیکھ رہی سا کہ حسن تے حسین کشتی کر رہے ہیں اور اللہ دے نبی فرما رہے ہیں کہ اے حسن حسین یا لتاں تو پھڑ. آپ فرمانے جدو اے میں نظارہ ویکھیا میں عرض کیتا یا رسول اللہ حسن وڈا تے حسین چھوٹا تانوں چاہیے نکے نو دسو تسی وڈے نو دسدے پے ہو تانوں چاہیے نکے نو دسو کہ تسی وڈے نو دس رہے ہو. فرمایا اے سیدہ تینوں اس گل دا نہیں پتا جو میں ویکھ رہا وہ تو نہیں ویکھ رہی. فرمایا وڈے نو میں سکھا رہا نکے نو جبریل امین سکھا رہا وڈے نو میں سکھا رہا تے نکے نو جبریل امین سکھا رہے ہیں. اور ایک موقع ایسا بھی آیا کہ نبی پاک گھر دے وچ تشریف فرما سن رات دا ویلا ہویا تے امام حسن مجتبی نو پیاس لگی تے پیاس دی وجہ تو روئے. نبی پاک بستر تو اٹھے امام حسن پاک نو پانی دین واسطے. پھر اس تو بعد کچھ وقت گزریا امام حسین پاک بھی رونے لگ پے حسین پاک بھی رونے لگ پے اور وہ روندے روندے اپنے بستر تو اٹھے اور پانی والے پیالے دے کول چلے گئے اور پیالہ ہاتھ دے وچ پھڑ لیا. اللہ دے نبی اٹھے امام حسین کو پیالہ لیا پانی بھریا تے بھر کے امام حسن پاک نو دے دیتا. سیدہ فرماندیاں نے میں سارا نظارہ دیکھ رہی سا میں عرض کیتا یا رسول اللہ حسین نے پیالہ ہاتھ وچ پھڑ لیا اس کے باوجود بھی تساں حسین کولوں پیالہ لے کے حسن نو پانی دے دیتا ہے. یا رسول اللہ یہ کی وجہ ہے؟ اللہ دے نبی نے ارشاد فرمایا
اور حضرت سیدہ نے بھی فرمایا کہ یا رسول اللہ حسین چھوٹے نے، تسی چھوٹے نو پہلے دے دو، بڑے نو بعد چ دے دیا جے۔ کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے سیدہ اگرچہ حسین چھوٹے نے لیکن پہلے پانی امام حسن نے منگیا سی، پہلے پانی امام حسن نے منگیا سی، اس واسطے پہلے پانی پینا امام حسن دا حق ہے تے بعد چو پانی پینا امام حسین دا حق ہے۔ دراصل اے میرے نبی حضرت امام حسن تے حسین دی تربیت دا پریکٹیکل کر رہے سن، اور امام حسین نو اے سکھا رہے سن کہ اے حسین تو حق والے نو دا حق کس طرح دینا ہے تے باطل دے مقابلے کس طرح سینہ تان کے کھڑے ہو جانا ہے۔ اور ایک موقع انجرا بھی آیا، میرے نبی نماز پڑھا رہے ہیں اور آپ دے پشت مبارک دے اتے امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ آ کے بہ گئے۔ جدو آپ بیٹھے تے اللہ دے نبی نے سجدہ لمبا کر دیتا، اینا لمبا سجدہ کیتا، اینا لمبا سجدہ کیتا، صحابہ نے سمجھا کہ اللہ دے نبی دی روح پرواز کر گئی ہے۔ ہن ایک صحابی نے پچھوں آنکھ چوک کے ویکھیا سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پشت تے امام حسین سوار سن۔ جدو آپ نے نماز مکمل کی تھی صحابہ نے پوچھا یا رسول اللہ کی معاجرہ ہویا کہ آج تسا سجدہ لمبا کر دیتا؟ اللہ دے نبی نے ارشاد فرمایا میں جدو نماز پڑھ رہا سی میری پشت آ کے حسین سوار ہو گیا سی، مینو حسین اینی محبت ہے اینا پیار ہے مینو گوارا نہیں ہویا کہ میں سجدے تو سر چکا تے حسین زمین تے ڈگ پوے، مینو گوارا نہیں ہویا۔ اور ایک موقع ایسا بھی آیا اللہ دے نبی ممبر تے بیٹھ کے خطبہ دے رہے ہیں، خطبہ دے رہے ہیں تے سامنے امام حسن تے حسین آپ تشریف لے کے آئے، چھوٹے سن، کدی ادھر ڈولا کھا رہے ہیں تے کدی ادھر کھا رہے ہیں۔ اللہ دے نبی نو انج لگیا کہ جی میں تھلے ڈگنا پائیں، کیونکہ جو جڑے چھوٹے بچے ہونے نا وہ جو نواں چلنا شروع کر دیں نا وہ تھوڑا جہا چلتے ہیں پھر ڈگ پیندے نے، پھر چلتے ہیں پھر ڈگ پیندے نے۔ تے اللہ دے نبی ممبر تے خطبہ ارشاد فرما رہے ہیں اور سامنے امام حسن تے حسین تشریف لے کے آئے، اللہ دے نبی نے خطبہ دینا چھڑ دیتا تے ممبر تو تھلے اتر گئے اور اتر کے جا کے امام حسن تے حسین نو چکیا اور محبت کی تھی، دونوں نے رخسار چومے اور فرمایا اے میرے اللہ جیڑا میرے نواسیاں نال پیار کردا ہے تو انہاں نال پیار کر، اور اے میرے اللہ جیڑا بندہ انہاں دے بارے اپنے دل وچ بغض رکھدا ہے انہاں نو تباہ و برباد فرما دے، انہاں نو تباہ و برباد فرما دے۔ اللہ دے نبی امام حسن پاک نو اپنے دائیں پہلو تے بھا لیندے، امام حسین پاک نو اپنے بائیں پہلو تے بھا لیندے، انہاں نال بڑی محبت کر دے، بڑا پیار کر دے۔ حضور کو پوچھا گیا کہ یا رسول اللہ تانوں اپنی آل وچوں سب نالوں بہتا پیار کنے نال ہے؟ توجہ ہے، تانوں اپنی آل وچوں سب نالوں بہتا پیار کنے نال ہے؟ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا مینوں اپنی آل وچوں سب نالوں بہتا پیار امام حسن تے حسین دے نال۔ اے حسین نے کہ جدو آپ پیدا ہوئے تے آپ نو سب تو پہلے گھٹی سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے دیتی، اور گھٹی سمجھ رہے ہو نا، ساڈے ہاں جدو بچہ پیدا ہوتا ہے نا تے ساڈے خاندان دے وچ جڑا سب نالوں معزز تے عزت دار بندہ ساڈیاں نظراں چ ہوندا ہے نا اسی اوندا جھوٹا کوئی میٹھی شے لے کے بچے دے منہ دے وچ زبان دے اوپر رکھنے ہاں۔ تے جدو امام حسین پیدا ہوئے تے اللہ دے نبی نے گٹی دے طور تے امام حسین دے منہ دے اندر اپنا لواب رکھیا، میرے نبی دے لواب رکھن دی دیر سی اللہ رب العزت نے امام حسین دی ساری دنیا دی پیاس کو بجھا دیتا، ساری دنیا دی پیاس کو بجھا دیتا۔ اور امام حسین نے کربلا دے وچ اپنا سر کٹا کے دس دیتا اے میرے نانا اگر تسی میرے نال پیار کرتے ہو، تسی اگر میرے رخسار چومدے ہو، تسی اگر مینوں سینے نال لاندے ہو تے میں حسین بھی کربلا دے وچ سر کٹا کے تے تواڈے دین نو بچا کے تواڈی محبت دا ثبوت دینا، اپنے سر نو کٹا کے تے نیزے تے قرآن پڑھ کے تواڈی محبت دا ثبوت دیاں گا، اور انج دا ثبوت دیاں گا قیامت تک
انج دا ثبوت دین والا نہ کسی ماں نے جمیا ہے، نہ جم سکتی ہے اور نہ جم سکے گی۔ فرمایا اللہ نے خاصا مینو عطا کیتا ہے۔ اور اللہ رب العزت نے امام حسین کو یہ بھی سعادت عطا فرمائی ہے کہ جدوں آپ پیدا ہوئے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دا نام رکھیا جعفر۔ کی نام رکھیا جی؟ جعفر۔ اور امام حسن دا نام رکھیا حمزہ۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا اے مولا علی مینوں پتہ ہے تو اپنے نواسے نال بڑی محبت کرنا ہے، بڑا پیار کرنا ہے، اور ہر باپ نو اپنی اولاد نال بڑی محبت ہوندی ہے تے بڑا پیار ہوندا ہے تے انہی خواہش ہوندی ہے کہ وہ اپنی اولاد دا نام خود رکھے، پر مینوں اللہ دی طرفوں وحی آئی ہے۔ اللہ نے فرمایا ہے اگر مولا علی حسن تے حسین نال پیار کردے ہیں تے میں رب ہو کے بھی حسن حسین نال پیار کرنا وا، میں رب ہو کے بھی حسن حسین نال پیار کرنا وا، تے حسن حسین دا نام میں خود منتخب کیتا ہے۔ وڈے دا نام حسن رکھ دیو، نکے دا نام حسین رکھ دیو۔ ویکھو جس تے منہ دے وچ میرے نبی دا لواب گیا، اللہ نے اس دی ساری دنیا دی پیاس کو مٹا دیتا اور ان دے جسم دے ایک ایک حصے نو نور نالا نور بنا دیتا۔ اے میرے نبی دے لواب دی برکت ہے کہ جس پیالے نو میرے نبی دا ہاتھ لگ جاندہ سی نا، اس پیالے تو 70 صحابہ دودھ پی کے سیراب ہو جاندے سن، پر اس پیالے دے وچوں دودھ نہیں سی ختم ہوتا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ایک باری میں نے بھوک نے ستایا اور اینا زیادہ ستایا کہ میں اپنے پیٹ دے اتے پتھر بن لیا۔ فرمایا میں نے پھر بھوک نے ستایا، میں گھروں نکل کے اس جگہ تے کھڑا ہو گیا جتھوں لوگاں دا گزر بسر ہوندا سی۔ آپ فرماندے نے میں باہر کھڑا ہو گیا تے اللہ دے نبی دا جدوں گزر ہویا آپ نے میرے چہرے نو ویکھیا، میری حالت نو ویکھیا، اللہ دے نبی میری حالت نو سمجھ گئے تو مینوں ویکھ کے مسکرائے اور فرمایا ابو ہریرہ میرے پیچھے پیچھے آ جا۔ ابو ہریرہ فرماندے نے کہ سرکار مینوں اپنے گھر لے گئے اور گھر جا کے اپنے گھر والیاں کو پوچھیا کہ گھر کوئی کھان پین واسطے کوئی شے ہے وے؟ عرض کیتا یا رسول اللہ ایک دودھ دا پیالہ ہے جڑا کسی نے تواڈے واسطے ہدیہ بھیجا ہے۔ اللہ نے بھی فرمایا او پیالہ مینوں دے دیو۔ حضور دے کولوں پیالہ آ گیا، آپ نے فرمایا اے ابو ہریرہ مسجد نبوی دے وچ چلا جا تے مسجد نبوی دے وچ جڑے اصحاب صفہ موجود نے نا، اللہ دے نبی نا مسجد دے وچ نا نبوی دے وچ ایک چبوترا بنایا ہوا سی، اوتھے چند صحابہ ایسے سن جنہاں اپنا گھر بار ساری شے ہر چیز نو چھڈ کے نبی علیہ السلام دیاں حدیثاں یاد کرن واسطے اپنی زندگی نو صرف کر دیتا سی۔ نبی علیہ السلام فرمایا کہ جاؤ اور جا کے صحاب صفہ نو لے کے آؤ۔ ابو ہریرہ فرمانے نے میرے دل وچ ایک گل پیدا ہوئی کہ ایک پیالہ دودھ دا ہے تے بھوک مینوں اینی زیادہ لگی ہے اور اللہ دے نبی بھی مینوں گھر اس واسطے لے کے آئے نے تاکہ آپ اے دودھ دا پیالہ مینوں پیان، اور آپ کہہ رہے ہیں کہ ابو ہریرہ صحاب صفہ نو بلا کے لایا۔ آپ فرماندے نے میرے دل وچ ایک گل پیدا ہوئی کہ ایک دودھ دا پیالہ ہے 70 صحابہ نے انہوں نے کیویں پورا آئے گا؟ آپ فرماندے نے چونکہ آقا دا حکم سی میں پورا کرنا سی، فرماندے نے میں مسجد نبوی دے وچ گیا اور اصحاب صفہ نو لیا تے لے کے سرکار دے کول آ گیا۔ سرکار نے فرمایا اے ابو ہریرہ اے پیالہ چک لے اور ایک ایک صحابی نو دیتی جا اور انہوں اس پیالے دے وچوں دودھ پلائی جا۔ آپ فرماندے نے میں پہلے صحابی کول گیا، انہوں پیالہ دیتا، انہیں رج کے دودھ پیتا، صحابی رج گیا پر پیالے دے وچ دودھ ختم نہیں ہویا۔ فرمانے نے دوسرے صحابی نو دیتا، انہیں بھی رج کے پیتا، صحابی رج گیا پر پیالے دے وچوں دودھ ختم نہیں ہویا۔ تیسرے کول گیا، چوتھے کول گیا، پنجویں کول گیا، فرمانے نے 70 صحابہ نے اس پیالے دے وچوں دودھ پیتا، 70 صحابہ رج گئے پر اس پیالے دے وچوں دودھ ختم نہیں ہویا۔ اس تو بعد سرکار نے فرمایا اے ابو ہریرہ ہن اس پیالے دے وچوں تو بھی دودھ پی لے۔ کہہ سبحان اللہ۔ اے ابو ہریرہ اس پیالے دے وچوں ہن تو بھی دودھ پی لے۔ آپ فرمانے نے میں دودھ پینا شروع کر دیتا، میں دودھ پیتا
ایک گھٹ لایا، 2 لائے، 3 لائے، فرماندے نے میں رج گیا۔ اللہ کے نبی نے فرمایا اے ابو ہریرہ اور دودھ پی، فرمایا میں اور پیتا، فرمایا ابو ہریرہ اور پی، فرمایا یا رسول اللہ قسم ہے اس ذات دی جس تے قبضہ قدرت وچ ابو ہریرہ دی جان ہے، ہن میرے وجود دے وچ ایک گھٹ اور پین جنی بھی صلاحیت باقی نہیں رہی۔ سرکار نے فرمایا ابو ہریرہ تو تاں کہنا سا ایک پیالہ دودھ ہے، تو تاں کہنا سا ایک پیالہ دودھ ہے، یہ سارے صحابہ نو کینے پورا آیا ہون سنا ہون پی، فرمایا یا رسول اللہ میں ہم رج گیا ہوں، ہن میرے جسم میں اور پین دی طاقت باقی نہیں رہی۔ ابو ہریرہ فرمانے نے اس تو بعد پھر سرکار نے خود اس پیالے دے وچوں دودھ پیتا، خود پیتا، فرمانے نے پھر بھی دودھ ختم نہیں ہویا۔ اے میرے سرکار دے جس پیالے نو ہاتھ لگ جان اے اس پیالے دی برکت ہے کہ جس حسین دے جسم دے وچ میرے نبی دا لواب جائے اس حسین دا مقام کی ہوئے گا، اس حسین دا مقام کی ہوئے گا۔ امام حسین آپ نو نبی علیہ السلام نے گٹھی دیتی اور آپ دے سجے کان دے وچ اذان پڑھی اور کھپے کان دے وچ تکبیر پڑھی اور آپ دا نام حسین رکھیا اور آپ دی پرورش کی تھی۔ نبی علیہ السلام دی غلامی دے وچ آپ دی پرورش ہوئی۔ ایک موقع ایسا بھی آیا کہ اللہ دے نبی کسے صحابی دے گھر دعوت تے گئے تے رستے دے وچ ویکھیا امام حسین پاک بچیاں نال کھیل رہے سن، امام حسین بچیاں نال کھیل رہے سن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم امام حسین دے پیچھے بھجے، امام حسین نے بھی بھجنا شروع کر دیتا، محبت سی نا، اوے نانے دی نواسے نال محبت ہے۔ امام حسین اگے اگے بھج رہے ہیں تے سرکار حسین دے پیچھے پیچھے بھج رہے ہیں۔ امام حسین نو پکڑیا، آپ دی گردن تے ٹھوڈی مبارک تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے حسین نو اپنے سینے نہ لایا تے حسین دے رخساراں نو چومیا، فرمایا اے لوگو سن لو، حسین تو بعد میں کسی نال پیار نہیں کرتا، حسین تو بعد میں کسی نال پیار نہیں کرتا، فرمایا حسین میرے جگر دا ٹکڑا ہے، حسین میرے جگر دا ٹکڑا ہے۔ اور یہی حسین سن کہ جدوں انہاں دی عمر 36 سال ہوئی نا اس وقت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ہو گیا۔ حکومت مولا علی تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول آ گئی۔ 20 سال تک، کنے سال؟ 20 سال تک امام حسین حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے منظور نظر رہے ہیں، یعنی 20 سال تک امام حسن نے تے حسین نے حضرت امیر معاویہ دے ہاتھ کیتی بیعت، اور حضرت امیر معاویہ 20 سال تک امام حسن تے حسین دے گھر ہر مہینے ہر سال نذرانہ عقیدت پیش کرتے رہے ہیں، یعنی ہر مہینے حضرت امیر معاویہ کی طرفوں حضرت امام حسن تے حسین دے گھر درہم و دینار دیاں تھیلیاں جانیاں سن، اور آپ ہر لحاظ دے نال امام حسن پاک تے امام حسین پاک دے نال تعاون فرمانے سی۔ آج کچھ لوگ کہتے ہیں نا کہ جناب حضرت امیر معاویہ یزید دے والد نے، تے جناب یزید دے والد ہونے دی وجہ تو حضرت امیر معاویہ دے اتے تان و تشنیع کرتے ہیں، حالانکہ حضرت امیر معاویہ دے ہاتھ خود امام حسن تے حسین نے بیعت کیتی ہے اور فرمایا اے اللہ امیر معاویہ ساڈے امام نے، اے اللہ امیر معاویہ ساڈے امام نے، اور فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا، اے اللہ امیر معاویہ نو ہدایت یافتہ بھی بنا تے لوکاں نو ہدایت دین والا بھی بنا۔ ہن پتر دے پیرا ہون دی وجہ تو بندہ باپ نو کچھ کہہ سکتا ہے؟ نہیں کہہ سکتا۔ بھائی پتر دا اپنا فعل ہے، باپ دا اپنا فعل ہے، اگر یہ ہوئی گل ہے تو پھر حضرت نوح علیہ السلام جدو آپ نے اپنی کشتی بنائی اور فرمایا اللہ تعالیٰ نے کہا نوح تسی اس کشتی دے وچ اپنے منن والیاں نو تے اپنے مقرب بندیاں نو بٹھا لو، آپ نے بٹھا لیا، لیکن آپ دا بیٹا اس کشتی دے وچ نہیں بیٹھا، اللہ دا عذاب آیا، اللہ دے عذاب دے وچ آپ دا بیٹا تباہ و برباد ہو گیا۔ ہن نوح علیہ السلام دا بیٹا اللہ دے نبی نے
اس کے باوجود وہ اپنے باپ تے اندر باپ بھی سن تے نبی بھی سن ایمان نہیں رہ کے آیا. اللہ نے پتر نو تباہ و برباد کر دیتا پر پتر دی وجہ تو باپ دی عزت اتے کوئی حرف نہیں آیا. تے اسی طرح یزید دی وجہ تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے متعلق کوئی کسی قسم دا شبہ پیدا کرنا یہ عقیدہ اہل سنت کے خلاف ہے. حتیٰ کہ ایک فقیر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا اور آگے عرض کیتا کہ اے حسین میں فقیر ہاں میرے کو کھان پین واسطے کچھ نہیں ہے تے تسی مینوں کھان پین واسطے کچھ درہم و دینار عطا کر دیو. تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ کچھ وقت ٹھہر جا میرا رزق حضرت امیر معاویہ دی طرفوں آن والا ہے جدو آ جائے گا میں پھر تینوں دے دیاں گا. کچھ وقت گزریا حضرت امیر معاویہ دی طرفوں 3 تھیلیاں آئیاں تے ہر تھیلی دے وچ 1,000 دینار سن. کنے دینار سن جی؟ 1,000 دینار سن. آپ نے وہ جڑے دینار سی اس فقیر نو عطا کیتے اور اس فقیر نال ماجد بھی کیتی کہ بھائی میں ماجد کرنا وا کہ تینوں جو نا کچھ وقت انتظار کرنا پیا. اے او ہوئی امام حسین نے کہ آپ دے کول ایک باری حاتم تائی دا بیٹا آیا اور آ کے کہنے لگا کہ اے حسین میرا نانا اینا سخی سی کہ اوندے سن 7 دروازے. کنے دروازے جی؟ 7 دروازے. تے جیڑا بندہ 7 دروازاں تو واری واری آندا سی نا میرا نانا انہوں 7 دروازاں تو بار بار عطا کرتا سی. یعنی اگر ایک دروازے تو دیتا ہے اس دروازے نے چھڑ کے دوسرے دروازے تے آیا ہے تے میرے نانا انہوں دوسرے دروازے تو بھی عطا کر دے سی. امام حسین نے فرمایا اگر تیرے نانے دی اے سخاوت ہے نا تے تو پھر میرے نانے نے بھی سخاوت سن لے. فرمایا اللہ نے میرے نانے نو اینا سخی بنایا سی کہ جڑا بندہ ایک باری میرے نانے کو آ کے مانگ لینا سی انہوں دوبارہ مانگن دی لوڑ ہی نہیں سی پہنی. جڑا ایک باری آ کے میرے نانے کو مانگ لینا سی انہوں دوبارہ مانگن دی لوڑ نہیں پہنی سی. حضرت اسامہ بن زید فرمانے نے ایک باری رات دا ویلا آیا تے میں نبی پاک دے کول کسے کام واسطے گیا تے نبی پاک گھروں نکلے آپ نے اپنے اتنے چادر لئی ہوئی سی موٹی اور وہ چادر دائیں طرفوں تے بائیں طرفوں ابری ہوئی سی. آپ فرمانے نے میں نبی پاک دی بارگاہ اپنی حاجت نو رکھیا آپ نے میری حاجت نو پورا کیتا. اس تو بعد میں عرض کیتا یا رسول اللہ تہاڈی چادر دے وچ کون ہے؟ تہاڈی چادر دے وچ کون ہے؟ اے تہاڈی چادر مینوں ابری ہوئی نظر آ رہی ہے. اللہ دے نبی نے اپنی چادر نو پیچھے کیتا دائیں طرف امام حسن سن اور بائیں طرف امام حسین سن اور اللہ دے نبی نے ساتھ فرمایا اللہم انی احبہما فاحبہم. اے اللہ میں انہاں نال پیار کرنا تو انہاں نال پیار کرنا. اور اللہ دے نبی امام حسن تے حسین نو اپنے کول بلاندے انہاں دے رخساراں نو چومدے اور فرماندے مینوں حسن تے حسین کولو جنتی نوجواناں دی خوشبو آندی ہے. اور پھر فرما دیتا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے. اور یہ بھی گل یاد رکھ لو کہ کچھ لوگ کہنے نے کہ جناب نبی پاک دے صحابہ نے نبی پاک دی آل دا حق کھادا نبی پاک دی آل نے انہوں دا حق نہیں دیتا. میں کہنا جیڑا عمر زمین نو ایک مائی دا زمین تیل پی لوے تے زمین دے کولوں عمر تیل کڈوا لوے زمین دے کولوں عمر تیل کڈوا لوے وہ عمر اپنے جیوندے جی نبی پاک دی ذات دے اتے تے نبی پاک دی آل دے اتے کسے قسم دی ظلم و زیادتی ہون دے سکتا ہے؟ ایک مائی سی نا بڑی غریب نہیں سی تے وہ تیل لے کے گھر جا رہی سی تے اندے ہاتھ تو تیل والی شیشی زمین تے ڈگ پئی. جدو ڈگی وہ تیل زمین نے جذب کر لیا. وہ مائی روندی روندی عمر پاک دے کول آ گئی تے آ کے عرض کرن لگی کہ اے مولا عمر
تسی امیر المومنین ہو اور تہاڈی خلافت ہے، تہاڈی حکمرانی ہے، تہاڈے ہوندیاں ہویا زمین میرا تیل پی گئی ہے۔ آپ نے زمین دے اتنے اپنا درہ ماریا اور فرمایا زمین تینوں پتہ نہیں عمر دے دورے حکومت ہے، اور فرمایا عمر دے دورے حکومت دے وچ انج ہو نہیں سکتا کہ ایک فقیر تے حاجت مند تے محتاج دا تیل زمین عمر دی اجازت تو بغیر پی جائے۔ فرمایا اے زمین جڑا تو اس مائی دا تیل پیتا ہے اینوں باہر کڈ۔ حضرت عمر پاک نے اپنا درہ تھلے ماریا اور اس زمین نے اپنے اندروں اس تیل نو باہر کر دیتا۔ اے اوہی عمر پاک نے کہ دوپہر دا ویلا سی، آپ کم کر رہے سن، آپ نو بہت زیادہ گرمی لگی، سورج دی گرمی دی شدت نے آپ نو ستایا اور آپ نے جلال دے نال سورج وال ویکھیا۔ جدو سورج وال ویکھیا تے سورج بے نور ہو گیا، ہر پاسے اندھیرا چھا گیا، صحابہ سارے پریشان ہو گئے، ایک دوسرے نو کہنے لگے لگدا ہے قیامت آن والی ہے، لگدا ہے قیامت آن والی ہے۔ سارے پریشان ہو گئے تے پریشان ہو کے مولا عمر دے کول آ گئے اور عرض کیتا اے مولا عمر کی ماجرا ہے، کی صورتحال ہے کہ یکدم ہر پاسے اندھیرا چھا گیا ہے، کہ قیامت نہیں آن والی؟ مولا عمر نے فرمایا قیامت نہیں آن والی، بلکہ میں تپے کم کر رہا سا اور مینوں گرمی دی شدت نے ستایا تے مینوں سورج تے جلال آیا اور میں اکھ پڑ کے اینوں ویکھیا، میرے ویکھن دی وجہ تو اللہ نے سورج نو بے نور کر دتا۔ اے اوہی عمر نے کہ کیسر و کسرا دے بادشاہ آپ نو خط لکھ دینے کہ اے عمر اسی تانوں ملنا چاہنے ہاں۔ حضرت عمر فرمانے نے پاجو تانوں ملن واسطے عمر دے کول ٹائم کوئی نہیں ہے، تانوں ملن واسطے عمر دے کول ٹائم کوئی نہیں ہے۔ تے جدوں مکے تے مدینے دیاں گلیاں دے وچوں گزردے نا تے رستے دے وچوں کوئی مجذوب نظر آ جاندا تے عمر نو بلا دیندا تے تپے کھڑے ہو کے مجذوب دیاں گلاں 2-2 گھنٹے سنتے۔ اللہ نے عاجزی یہ نہیں دیتی تے کفر دے مقابلے دے وچ اللہ نے سینہ بھی بڑا چوڑا عطا فرمایا سی، کفر دے مقابلے دے وچ اللہ نے سینہ بھی چوڑا عطا فرمایا سی۔ آپ اینے جلالی سن کہ آپ جدو اپنے گھر دے وچ ہوندے سی نا تے آپ دے گھر دے وچ ایک بڑی سناٹا ہوندا سی تے آپ دے گھر دے جڑے نال والے بھی ہوندے سی انہاں نوں بھی پتہ ہوندا سی کہ عمر اس ٹائم گھر دے وچ تشریف فرما ہے۔ جدو گھروں چلے جاندے سی پھر سارے محلے نوں پتہ ہوندا سی کہ عمر ہن گھر دے وچ موجود نہیں نے۔ اے ساری غیرت جڑی اللہ پاک نے حضرت عمر نو عطا کیتی سی نا اے دین دے صدقے عطا فرمائی سی۔ نہیں تے عمر بن خطاب فرماندے نے کہ اسلام تو پہلے میری حیثیت ایسی، میری اوقات ایسی کہ میرا ابا مزاج دے لحاظ نال بڑا سخت سی، بڑا غصے والا سی تے مینوں اونٹ دے کے کہندا سی اے عمر چلا جا پہاڑاں دے پیچھے اونٹ چرا کے آ۔ آپ فرماندے نے میں جدو اونٹ چراندا سی نا تے میرے کول 5 اونٹ بھی چرائے نہیں سی جاندے، میرے کول 5 اونٹ بھی چرائے نہیں سی جاندے۔ اے میرے نبی دے صحابہ اج اللہ نے مینوں 22 لاکھ مربع میل تے جڑی حکومت عطا فرمائی ہے اور نبی پاک دے دین دے صدقے عطا فرمائی ہے۔ فرام میری تو حیثیت ایسی کہ میرے کو 5 اونٹ سنبھالے نہیں سی جاندے اور میرا ابا بڑے غصے والا سی، جدو میرے کو اونٹ سنبھالے نہیں سی جاندے میرا ابا مینوں ڈنڈے تے تماچے ماردا سی، مینوں ڈنڈے تے تماچے ماردا سی۔ اج عمر 22 لاکھ مربع میل تے حکومت کر رہا ہے تے اج کفر دے مقابلے دے وچ اکھاں پا کے ڈٹیا ہویا ہے۔ تے جدو حضرت عمر پاک دا وصال ہویا یہودی بول اٹھے، کافر بول اٹھے کہ اگر عمر 6 مہینے اور زندہ رہندے پوری دنیا دے اوتے کوئی کافر باقی نہیں سی بچنا۔ اللہ نے عمر دے صدقے پوری دنیا تے اسلام کو پھیلا دینا سی۔ تے جس وقت آخری گل کر کے اپنی گفتگو کو مکمل کرنے لگا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان کربلا دے وچ موجود سن اور 18 اہل بیت شہید ہو گئے سن۔ آپ نے اس وقت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ
جو کہ اس غم دی وجہ تو بے ہوش ہو گئی ہیں، آپ نے انہوں نے یہ وصیت کی، فرمایا اے سیدہ زینب، دنیا دے اتے نہ زمین والیاں نے سدا رہنا ہے تو نہ آسمان والیاں نے سدا رہنا ہے۔ فرمایا میرے ماں پیو میرے نانا میرے نالوں افضل سن، پر وہ بھی اس دنیا تے نہیں رہے تے آپاں بھی ایک نہ ایک دن دنیا تو چلے جانا ہے۔ اے سیدہ زینب، اے میری بہن، اگر میں کربلا دے وچ شہید ہو گیا، میری شہادت تو بعد تو وویلا نہیں کرنا، تو وویلا نہیں کرنا، اپنے گریبان نو چاک نہیں کرنا، اپنے منہ تے تماچے نہیں مارنے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا جس بندے نے اپنے گریبان نو چاک کیتا، اپنے منہ تے تماچے مارے، فَهُوَ لَيْسَ مِنَّا، فرمایا وہ ساڈے وچوں نہیں، وہ ساڈے وچوں نہیں ہے۔ فرمایا ساڈے وچوں وہی ہے جہاں مصیبت دے وقت صبر کرتا ہے۔ اور اللہ نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، اے محبوب جڑے لوگ مصیبت دے وقت صبر کرتے ہیں انہوں نے خوشخبری عطا فرما دو۔ فرمایا یہ وہ لوگ نے جڑے اپنے رب دی خوشنودی دے اندر نے۔ امام حسین نے فرمایا اے سیدہ زینب، اگر میں میدان کربلا میں شہید ہو گیا تو میرے بعد وویلا نہیں کرنا، اپنے گلے بان نو چاک نہیں کرنا، اپنے چہرے تے تماچا نہیں مارنا۔ اور آپ نے جاندے وقت آخری خطبہ دیتا، آپ نے فرمایا جیڑا بندہ میدان کربلا تو یہ سانو سبق ملتا ہے۔ آخری گل کہ امام حسین نے اپنا سر کٹا کے اپنا سارا خاندان قربان کر کے جو سانو سبق دیتا وہ میں تواڈے سامنے رکھن لگا ہاں۔ آپ نے فرمایا کہ جیڑا حکمران اللہ دیا حداں نو توڑے، اللہ دی حلال کردہ چیزاں نو حرام کرے اور بے گناہ مسلمانہ دے اتے ظلم و ستم کرے، فرمایا جیڑا بندہ طاقت رکھن دے باوجود ان دا مقابلہ نہ کرے، ان دے خلاف آواز نہ چکے، فرمایا کل قیامت دے دن جس جگہ تے جہنم دی جس جگہ تے اس حکمران نو سٹیا جائے گا اس جگہ تے انہوں بھی سٹیا جائے گا جڑا طاقت رکھدا سی تے طاقت رکھن دے باوجود ظالم حکمران دے سامنے سینہ تان کے کھڑا نہیں ہویا۔ اور فرمایا میں نواسہ رسول ہاں، مینوں میرے نبی نے گٹھی دیتی ہے اور میری تربیت میرے نبی نے کیتی ہے، تے حسین دی تربیت جدوں حسین دے نبی نے تے نانے نے کیتی ہے تے پھر حسین نو یہ گوارا نہیں ہے کہ یزید پلید اللہ دیاں حداں نو توڑے اور اللہ دی حلال کیتیاں ہوئیاں شیواں نو حرام کرے اور حسین انہیں مقابلے تے کھڑا نہ ہو۔ پر امام حسین یزید دے مقابلے چ کھڑے ہو گئے۔ یزید نے آپ نے صرف یہ کہا سی کہ اے حسین تو صرف میرے ہاتھ تے بیعت کر لے، میرے ہاتھ تے بیعت کر لے، تینوں میں عہدے بھی دیاں گا، تینوں میں مراعات بھی دیاں گا، مال و دولت بھی دیاں گا، درہم و دینار بھی دیاں گا، تیرے سارے خاندان نو عہدے دے دیاں گا۔ لیکن امام حسین نے فرمایا کہ میں او حسین ہاں جس دی تربیت محمد عربی نے کیتی ہے تے میرے خمیر دے وچ محمد عربی نے اے شے شامل نہیں کیتی کہ باطل دے اگے حسین سر جھکا دے، باطل دے اگے حسین سر جھکا دے۔ فرمایا انج نہیں ہو سکتا، میں خود بھی قربان ہو جاواں گا تے اپنے سارے خاندان نو قربان کر دیاں گا پر یزید دے سامنے اپنا سر جھکاواں گا نہیں۔ تے اس واسطے اج دے جڑے ظالم حکمران نے سانو بھی چاہیے کہ اسی انہاں دی حمایت نہ کریے۔ دوستو جدو بندہ غزہ دے مسلمانوں دی حالت ویکھدا ہے نا تے ویکھ کے ایک باری بندے دا سینہ چھلی ہو جاندا ہے، بندے دا جسم ایک باری تڑپ جاندا ہے۔ غزہ دے وچ چھوٹے چھوٹے بچے بچیاں بڈھے انہاں دے اوتے بمب سٹھے جا رہے ہیں، ظلم و ستم کیتا جا رہا ہے اور بچے رو رو کے پکار رہے ہیں، رو رو کے پکار رہے ہیں کہ ہے کوئی محمود غزنوی، ہے کوئی بندہ تیرا غیرت مند ہوئے، محمد بن قاسم دی طرح غیرت مند ہوئے اور اتھو آوے اور آ کے ساڑی مدد کرے، لیکن ساڑیاں کناں تے کوئی جو نہیں رہیں گی۔ نبی پاک نے فرمایا کہ سارے مسلمان ایک جسم دی طرح نے، جسم دے ایک عضو نو تکلیف ہوئے نا تے سارا جسم بے سکونہ رہندا ہے۔ اج انہاں مسلماناں تے ظلم ہو رہا ہے، اج انہاں مسلماناں تے ظلم ہو رہا ہے،
لیکن کسے دے کان تے کوئی جوں نہیں رنگ رہی. ساڈے حکمراناں نوں کوئی فرق نہیں پیا، کوئی فرق نہیں پیا. اسی سرکاری سطح تے ساڈے پیسیاں دے وہ لوگ بمب خرید کے اسلحہ خرید کے انہاں غریباں تے مسکیناں مسلماناں دے اتنے سٹ رہے. یار اگر بندہ جہاد واسطے نہیں نکل سکتا تو کم از کم انہاں دیاں جہڑیاں مصنوعات نے بندہ انہاں نے تو بائیکاٹ کر سکتا نا. یار اپنے مسلمان بھائیوں کا دل درد رکھنا چاہیے، انہاں دی مدد کرنی چاہیے. دیکھو نا ساڈے حکمران ایڈے بغیر نے کہ انہاں نوں اتنا حیا نہیں آیا کہ ادھر بیچارے تے اتنا ظلم و ستم ہو رہا ہے. چلو تسی انہاں دے حق وچ آواز تو نہیں چکی، انہاں دی کوئی مدد ہی کر دیو. وہ بیچارے بھوک دے نال ترس رہے ہیں. میں ایک بندے دی ویڈیو ویکھ رہا سی، چونکہ انہاں دی زبان ہے عربی. وہ بندے نے اپنے پیٹ دے اتنے پتھر بنیا ہوا سی، پیٹ دے اتنے پتھر بنیا ہوا سی تے رو رو کے کہہ رہا سی اے امت مسلمہ تسی کدھر گئے؟ امت مسلمہ کتھے سوئی ہوئی ہے؟ آج انہوں نے قرآن کیوں یاد نہیں آ رہا؟ اللہ فرماتا ہے وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ اسْتَاقَلْتُمْ مِنَ الْأَرْضِ. اے ایمان والےو تسی انہاں غریباں فقیراں تے مظلوم مسلمانہ دی مدد کیوں نہیں کرتے جڑے رو رو کے تمہانوں پکار رہے ہیں، جڑے رو رو کے تمہانوں پکار رہے ہیں کہ کوئی آوے تے آ کے ساری مدد کرے. یقین منو ہسپتالاں دے اتنے بمب سٹ کے ہسپتالاں نوں برباد کر دیتا. 6 مہینے دے چھوٹے چھوٹے بچے، چھوٹے چھوٹے بچے. یار 6 مہینے دے بچے دا کی قصور ہے دسو؟ 6 مہینے دے چھوٹے چھوٹے بچے انہاں دے اتنے بمب سٹ کے انہاں نوں تباہ و برباد کر دیتا، خوناں دے نال لہو لہان کر دیتا. لیکن اج مسلمان اپنی سکون دے نال زندگی گزار رہے ہیں، کسی نوں بھی کوئی جناب دکھ نہیں ہے اور نہ ہی کوئی اس پاسے توجہ دین دی نو ضروری سمجھ رہا ہے. یار کم از کم اگر بندہ جہاد واسطے نہیں نکل سکتا، نبی اسلام نے فرمایا سی کہ الجہاد ماضٍ یوم القیامہ، فرمایا جہاد قیامت تک جاری رہے گا، جہاد قیامت تک جاری رہے گا. اگر اسی جہاد واسطے نہیں نکل سکتے یار کم از کم اسی انہاں دی مصنوعات دا بائیکاٹ تک کر سکتے ہیں نا. وہ یقین منو ساڈے کول جڑا پیسہ کمانے نا اس پیسے دا اسلحہ خرید کے ساڈے مسلمان بھراواں دے اتنے بمب سٹ کے انہاں دے اتنے ظلم کر رہے ہیں. اللہ ساڈے حکمراناں نوں ہدایت عطا فرمائے. تے اس واسطے جدوں بھی ووٹ دیو تے ووٹ دین لگیاں اس گل دا ضروری خیال رکھیا جے کہ جس بندے نے تساں ووٹ دیتا ہے سمجھ لو اس بندے نو حکمرانی تے لیان والے تسی ہو. سمجھ آئی نا؟ اب ہوں جس بندے نو میں ووٹ دیتا ہے نا انہیں جڑا کام کرنا ہے وہ انجیے جی وہ کام میں خود کر رہا، کیونکہ انہوں اتنے میں بنایا پایا ہے، اندر کرسی تے بہن سبوں میں بنیا وا. اس واسطے انہاں ظالماں نوں بے ایماناں نوں ووٹ نہ دیتا کرو. اگر تانوں کوئی ایک بندہ چنگا نہیں نہ لگدا تسی کسے نوں بھی ووٹ نہ دیو، لیکن اگر کسے نوں ووٹ دینا ہے تو پھر بندہ ویکھ کے انہوں ووٹ دیو. کدے نہ ہوئے کہ تسی ایسے بندے نوں ووٹ دے دیو کہ جڑا جناب مسند اقتدار تے بوے تے بہن تو بعد غریب مسلماناں دا خون چوسے. نبی علیہ الصلوۃ والسلام دے دین دے غداراں نوں معافی دے دے تے نبی پاک دے دین دے نال بے وفائی کرے. اسی حسینی ہوندے بڑے دعوے کرنے ہیں، ہر بندہ آندا میں حسینی ہاں میں حسینی ہاں، پر حسینی کردار ساڈے اندر نظر نہیں آندا. اے حسین دا وقت دے ظالم دے سامنے سینہ تان کے کھڑے ہو گئے سی تے پھر جڑے اپنے آپ کو حسینی کہندے نے انہاں نے کینوں وقت دے ظالم حکمراناں دے سامنے اپنا سینہ تان کے کھڑے ہونا ہے. انہاں کینوں وقت دے حکمراناں دے سامنے اپنا سینہ تان کے کھڑے ہونا ہے. اے اللہ رب العزت دی بارگاہ وچ دعا کرو کہ اللہ تعالیٰ سانو سارے ایمان تے موت عطا فرمائے. ہن جویں جویں وقت اگے کے جا رہا ہے ایویں ایویں فتنے پھیل رہے ہیں. ہن تو بھائی لوگ باہر جان واسطے لکھ کے دے رہے ہیں کہ میں مسلمان نہیں ہاں. جننے بھی یورپی ممالک نے نا انہاں بندے نا جان واسطے ویزا آسانی نال مل جاتا ہے اگر بندہ اپنے آپ کو کہے کہ میں قادیانی ہاں. تو کئی لوگ باہر جان واسطے لکھ کے دے دیں جی میں قادیانی ہاں، پر کہتے ہیں لکھن نال کی ہوتا ہے؟ لکھن نال کچھ نہیں ہوتا پر بندے کا ایمان چلا جاتا ہے.
بندے دا ایمان چلا جاتا ہے۔ تو نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ ایک وقت ایسا آئے گا لوگ اپنے دین دے بدلے دنیا خریدنا شروع کر دیں گے۔ انہیں وقت ایسا آ گیا ہے ہن لوگ اپنے دین دے بدلے دنیا خرید رہے ہیں۔ اللہ رب العزت سانو سارے نبی پاک دا سچا تے سچا عاشق بنائے کہ اللہ پاک سانو نبی پاک دی آن نال بھی محبت کرنے والا بنائے تے نبی پاک دے صحابہ نال بھی محبت کرنے والا بنائے۔ وما علیہ الا البلاغ المبین۔